ساڈے اس معاشرے دے اندر آج بدقسمتی دے نال کئی ایجے لوگ بھی موجود نے کہ جڑے بھیناں دی عزت نہیں کردے، بھیناں دی عزت کردے نے تے بیٹیاں دا خیال نہیں رکھدے، اور اسی کئی مرتبہ سندے بھی ہیں، اخبارات دے اندر پڑھتے بھی ہیں کہ اگر کسی نے ہاں ایک تو بعد دوجی بیٹی پیدا ہو جائے تے لوگ کہندے نے یار اس بیچاریاں اللہ رب العالمین نے پتر کوئی نہیں دیتا، تیسری بیٹی پیدا ہو جائے تو پھر لوگ کہنے دیکھو نا پتہ نہیں یار اس تے کوئی سایہ ہو گیا یا کی ہو گیا، اور حتیٰ کہ اتھے تک بھی سننے ہیں کہ کئی اے جے بدقسمت مرد بھی اے نے جڑی عورت نو ایک گل آکھ دیندے نے جے ہن پتر نہ ہویا تے میں تینوں طلاق دے دینی۔ حاضرین محترم، اے پتر عطا کرنا تے دھیاں عطا کرنا اے انسان دے اختیار وچ نہیں ہے، اللہ ہی دیندا ہوندا ہے، اور اگر دھیاں اتنیاں چنگیاں نہ ہونا تے میرا اللہ اپنے محبوب نبیاں 3 پتر دے کے واپس گدے تے 4 دھیاں میرے اللہ نے اپنے سونے محبوب نبی نو عطا کیتیاں نے۔ پھر اگر دھیاں اتنیاں چنگیاں نہ ہونا تے اللہ اپنے محبوب نبیاں 4 دی 4 دھیاں کائنات وچ نہ رکھیا، اللہ پتر کائنات وچ رکھیا۔ اللہ رب العالمین نے پتر 3 دیتے، بعد روایات 3 توتے بھی آندے ہیں، لیکن بچپن دے اندر ہی دنیا تو پردہ کر گئے۔ لیکن حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے 4 بیٹیاں عطا کیتیاں نے، اور چاروں دی چاروں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات مقدسہ وچ شادی شدہ بھی ہوئیاں نے، وہ باقی رہیاں نے۔ اور سنو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیٹی دے متعلق کی فرمایا، بیٹی دے متعلق میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا، جیڑا بندہ اپنی بہنہ دی عزت کرنا اور بیٹیاں دا خیال رکھنا، حاضرین محترم میں حدیث شریف سن کے ادھے دل دی اندر بہنہ دی عزت بھی آئے گی تے بیٹی نال بھی پیار آئے گا۔ چھک کیا کو یارا سبحان اللہ۔ اے حدیث شریف جڑی مسلم شریف دی حدیث ہے جڑی میں ہن پڑھا لگا۔ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ مرفوعا من عال جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وهو کہاتین وضم اصابعه او کما قال۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کر دینے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جدے ہاں 2 بیٹیاں ہوئیاں، انہاں نے 2 بچیاں دی پرورش کی تھی، میرے اس امتی نے انہاں 2 بیٹیاں نو پالیا حتیٰ کہ وہ بالغ ہو گئیاں، تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ قیامت والے دیہاڑے اس حال دے اندر آئے گا کہ میں تے او انہاں 2 انگلیاں دی طرح ہوواں گے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہہ کے اپنی 2 انگلیاں دا اشارہ کیتا، یعنی جس طرح انہاں 2 انگلیاں نو ایک دوسرے کو جدا کرنا اوکھا گوندا ہے، اسی طرح او میرا جڑا خوش قسمت امتی ہوئے گا وہ میرے نال اسی طرح جنت دے اندر ہوئے گا۔ حاضرین محترم، میں تینوں نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی انہاں دی گل سناواں۔ آج بدقسمتی نال جس طرح میں عرض کیتا کہ 2 یا 3 یا 4 بچیاں ہو جان تے بندہ اس عورت نو بدقسمت آکھنا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے او صحابین جنہاں 1 2 نہیں کئی بچیاں دی پرورش کیتی ہے، اپنیاں بچیاں نہیں بلکہ لوگاں کو لے کے انہاں دی پرورش کیتی ہے۔ تعداد ایک گل بیان کر کے آخر دے اندر بیان کرا درمیان جتھے آئے گی، توجہ ذرا پوری طرح۔ اس صحابی رضی اللہ عنہ انہاں دا نام ہے حضرت ساسا بن ناجیہ رضی اللہ عنہ، حضرت ساسا بن ناجیہ رضی اللہ عنہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر حاضر ہوندے نے، جدو کلمہ پڑھ چکے مسلمان ہو چکے، اس تو بعد آکے عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہن تے میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا،
اس زمانہ جہلیت بھی جڑیاں میں کوئی نیکیاں کیتیاں انہاں نیکیاں دی وجہ دے نال مینوں کوئی اجر ملے گا؟ زمانہ جہلیت جڑیاں میں نیکیاں کیتیاں انہاں نیکیاں دی وجہ دے نال کہ مینوں اجر ملے گا؟ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا، اے میرے صحابی اپنیاں اور نیکیاں دس تانے میں پتہ چلے تو کیڑیاں نیکیاں کیتیاں نے؟ اپنیاں اور نیکیاں دس تانے میں پتہ چلے تو کیڑیاں نیکیاں کیتیاں نے؟ حاضرین محترم اتنا ہویا میرے کول دو ہٹ سن، وہ ہٹ میرے کولوں کدھرے نکل گئے، میں انہوں نے ڈھونڈنے آستے تیسرے ہٹ دے اتے بیٹھا تلاش کرنا شروع کیتا، تلاش کردیاں کافی دور چلا گیا، اچانک میری نظر پئی، میں اپنے ہٹھاں نو ویکھیا، ایک بندہ انہاں ہٹھاں نو چرا رہے آئے، میں ادھے کول گیا جا کے انہوں سلام کیتا جس طرح زمانہ جاہلیت دے اندر ملیا جاندہ سی، میں جا کے ادھے کول بیٹھا نال انہوں میں کیا اے جڑے دو میں ہٹ سامنے چر رہے نے اے میرے نے، انہوں نے کیا اگر تیرے نے تو لے جا، اے چردیاں اتھے آئے نے، میں انہوں اتھے چرانا شروع کر دیتا، اگر تو انہاں دا مالک ہے کوئی گل نہیں تو لے جا۔ حاضرین محترم حضرت ساسا بن ناجیہ کہندے نے اتنی دیر گزری، انہوں نے پانی منگوایا، کھجوراں منگوائیاں، ایک بچہ اندروں باہر آیا، بابا ادھے کولوں پوچھن لگا گھر دے اندر کی پیدا ہویا ہے؟ کہن لگے میرے دل دے اندر خیال آیا ادھے ہاں کوئی بچہ بچی پیدا ہونا لائے، میں اپنا کن اس پاسے کیتا، مکمل دھیان اس پاسے کیتا، تے کہن لگا بیٹا گھروں پتہ کر کے آ بیٹا پیدا ہویا ہے یا بیٹی پیدا ہوئی ہے؟ وہ صحابی رضی اللہ عنہ کہندے نے میں خود انہاں کو پوچھیا اگر بیٹا پیدا ہویا تے کی کریں گا، بیٹی پیدا ہوئی تے پھر کی کریں گا؟ انہوں نے کیا بیٹا پیدا ہویا ادھی پرورش کرانگا، ادھی کفالت کرانگا، اگر دھی پیدا ہوئی انہوں میں کھڈا کھود کے اس دے اندر دفن کر دیواں گا۔ حضرت ساسا بن ناجیہ کہندے نے میں اتھے بہ گیا، تھوڑی دیر تو بعد وہ بچہ واپس آیا، انہوں نے کیا گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے، اس بابے دیا نظرہ جھک گئیاں، کہندے نے میں ادھے قریب ہویا، قریب ہو کے کہن لگا بابا فکر کرن دی ضرورت نہیں، ایک گل کر اے بیٹی جڑی تیرے گھر دے اندر پیدا ہوئی ہے مینوں دے دے، میں ادھی پرورش کرانگا، میں ادھی کفالت کرانگا۔ ہن بابا کہندا کی ہے؟ بابا کہن لگا اگر میں تینوں بیٹی دیواں تو مینوں کی دیویں گا؟ حضرت ساسا بن ناجیہ رضی اللہ عنہ کہندے نے میں انہوں کیا اس طرح کر بیٹی تو مینوں دے دے، اس دی جگہ تے جڑے دوویں ہٹھ نے تو رکھ لے۔ کہن لگا دو ہٹھاں دے نال نہیں دیواں گا، جس ہٹھ تے سوار ہو کے آئے ہیں تیسرا ہٹھ بھی مینوں دے۔ حضرت ساسا بن ناجیہ کہندے نے میں کیا تو اس طرح کر اپنے کسی غلام نو میرے نال بھیج، جدوں میں اپنے گھر دے اندر جاواں گا گھر جا کے میں بچی نو اتار لواں گا، تیسرا ہٹھ میں تینوں دے دواں گا۔ حاضرین محترم صحابی رضی اللہ عنہ کہنے نے اس نے اپنا غلام بھیجیا، میں اپنے گھر دے اندر گیا، گھر جا کے ہٹھ اس دے حوالے کیتا، بچی نو میں پرورش کرنا شروع کیتی، گھر دے اندر جڑیاں خادمہ سن انہاں دے حوالے کیتا، جدوں بچی تھوڑی جی وڈی ہوئی میں انہوں اپنے سینے تے بٹھاندا سی، وہ بچی میری داڑھی دے والاں دے نال کھیل دی سی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پھر میرے دل دے اندر بچیاں نال محبت پیدا ہوئی، میں اس طرح کیتا مکے دی گلیاں دے اندر میں پھردا سی، جس دے ہاں بچی پیدا ہوندی سی میں انہوں دفنان نہیں دیندا سی، 3 ہٹھ دیندا سی، بچی لے لیندا سی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح کر کے میں 1080 ہٹھ دتے نے اور انہاں دے بس دے اندر 360 بچیاں لتیاں نے، انہاں دے وزچ میں 360 بچیاں لتیاں نے۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اس خوش قسمت صحابی نو جدوں میرے نبی نے گل سنی تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے اللہ دے بندے اے جڑا اللہ نے تینوں ایمان دی دولت عطا کیتی ہے اسی عمل دی برکت دے نال تے اللہ نے تینوں ایمان دی دولت عطا کیتی ہے۔